معزز میرا سردار حسین بہادر خان دری شک سے، سردار عبدالرحمن خان دری شک سے، سردار صدیق امان اللہ خان دری شک سے، سردار عمار خان دری شک سے، سارے بھائی رانجے خان دری شک سے اور تمام معزز بھراو و بزرگو دوستو، السلام علیکم۔ میں سب تو پہلے تساں سارے گھر میں تہ دل تو شکر گزارا کہ تساں بہو دی راحت محنت کیتی ہے، دی رات کوشش کیتی ہے، اپنے مخالفتاں برداشت کیتن، اپنا اوکھ سوکھ برداشت کیتے ہوئے تساں پوری جان خوشانی نال پوری دی رات دی سخت محنت تو بعد ثابت قدم رہ گئے ہو اور کوشش کیتی ہے اور پولنگ کے اوتے اپنی کامیابی دا جھنڈا گاڑے ہوئے، میں تہ دل تو تہاڈا شکر گزار۔ اساں سارے بھرا ایندے وچ سارے بزرگوار سردار رسول اللہ خان دری شک، میرے والد محترم سردار غلام اقبال خان دری شک اور سارے اساں سارے دی نمائندگی کر کے تہاڈا شکر گزار ہوں، تہاڈا شکریہ ادا کرنے بیٹھے۔ تساں سارا بھرپور ساتھ دیتے ہوئے، تہاڈی محنت، تہاڈی کاوش ایک رنگ لائی ہے اور سارے کنے وہ الفاظ نہیں جڑے الفاظ ہے، تہاڈا شکریہ ادا کر سوں۔ تہاڈی دین راہ دی محنت کا نتیجہ ہے کہ اللہ پاک نے بھرپور اور واضح اکثریت نال نہ صرف یہ حلقہ بلکہ پورے ضلع دے وچ بھرپور اور شاندار باعزت کامیابی عطا فرمائی۔ دنیا دے وچ معاملات نال نال ٹوٹتے ہیں، سکھ بھی ہوندے دکھ بھی ہوندے، اساں دکھ دے بھی تہاڈے ساتھی ہوں، تہاڈے سکھ دے بھی ساتھی ہوں، تہاڈے اوکھے ویلے بھی تہاڈے نال تھیسوں، تہاڈے سوکھے ویلے بھی نال تھیسوں۔ عزت تہاڈے محنت نال اللہ پاک نے سانوں عطا کیتی ہے، اساں بھولن والے بندے کہن سے سارا خاندان ہمیشہ تاری ہی کوشش کا بھی مشکور ہے اور انشاءاللہ تو کو اساں سیک نہ ہوڑے سو، اللہ دی مہربانی دے نال تارے نال تھی سو اور تارے ہر مسئلے دے وچ تارے نال ثابت قدم اساں کو پیسے۔ یقینی طور دے اتے بعض اوقات سارے کنے کچھ لوگ ایجی ہون ننجرے اپنی ہوندے، مطلب بعض اوقات اساری اپنی چلاکی دی وجہ تو سارے کنے پہلے پہنچ کے کوئی جا قدم اٹھوا ہوئے نا جن نال سارے اپنے مخلص بندے دے دل دوتے تھوڑ جا مونج دی رہی ہے، لیکن میں اپنے پھرارے کو گزارش کرے سا کہ جھجک نہیں کرنی، اگر کوئی قدم سارے کنے ایسا اٹھ گئے تو فوراں آمنے تساونے انشاءاللہ یہ ساری دی بواری ہے، سامنے دوستے پھرامے دے اکھی کو پجھے دوں اور انشاءاللہ ہمیں جا ساتھ دے دوں۔ مہینے الفاظ دینا سارے پھرامے کو دا شکریہ ادا کرنا اور ریکویسٹ کرنا کہ انشاءاللہ ہمارے سارے مراحل مکمل تھی سن تو پھرامے کے ولا سا حاضر تھی سن۔